اک پیر صاحب سن، اوہناں دے، ایہہ سننا، اج اوتھے میلہ لگا اے، اج اوتھے میلہ لگا اے، اج اوتھے میلہ لگا اے۔ اوہ پیر صاحب دے دل چ خیال آیا، اسیں وی میلہ لوائیے۔ اوہ ساریاں نوں، منن والیاں نوں آکھیا، لو بھائی، اک دن مقرر کر لئیے، اوس دن تے ساڈا وی میلہ لگے گا۔ آکھیا، جی ٹھیک اے۔ اوہ دن آیا جس ویلے، تے ترے جوڑیاں قوالاں دیاں بلائیاں اوہناں نے۔ بلا کے ختم شتم ہو گیا جس ویلے، تے فیر قوالاں دی واری آ گئی، بہہ گئے سارے۔ قوالاں نوں بلایا۔ اک قوال جیہڑا ساریاں نالوں بھیڑا سی، اوہدی واری آئی پہلاں۔ اوہ بہہ کے اوہنے قوالی کیتی، کم کر کے وکھایا۔ بندے اوہدے تے آوادار ای ہوئے۔ بڑا بے سوادا تے ککھ نہ کسے کمے دا۔ اتوں دوجے دی واری آ گئی، اوہ بیٹھا آ کے، اوہنے کوئی اوہناں نالوں چنگی قوالی کیتی اے۔ بندے کجھ خوش ہوئے جی، ایہہ وی ٹھیک، ایہہ ٹھیک اے۔ اتوں تریجے دی واری آ گئی۔ تریجا قوال بہت ای چنگا سی۔ جس ویلے اوہنے اپنا کم کر کے وکھایا، ساری محفل جیہڑی سی، سب نوں جنون ہو گیا، اٹھ کے کھلو گئے۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ ساری محفل خوش ہو گئی۔ ایسا قوال نہیں ہور کوئی ہو سکدا۔ ایڈے خوش ہوئے نیں اوہدے تے۔ چلو، قوالی جس ویلے ختم ہوئی اے، ہن پیر لگے نیں اوہناں نوں پیسے دین۔ آ وئی، پہلا قوال بلاؤ۔ پہلا قوال بلایا، بلا کے آکھیا، ایہہ پہلا قوالی ایہنے کیتی اے؟ اے جی آ۔ میرے آنگر رومال سن رکھے وڈے وڈے پیراں نے۔ پیراں انج کر کے ہتھ ماریا تے 20 وال آئے۔ اوہ منن والے کول بیٹھے سن، اوہناں نوں آکھن لگے، ایہنوں 20,000 روپیہ دیو۔ اوہنوں 20,000 روپیہ دے چھڈیا۔ دوجا قوال آیا، ہاں بھائی، ایہہ جی بہت اچھا رہیا۔ اچھا، فیر ہتھ ماریا، اوہ آئے ست وال، آکھے 7000 ایہنوں دے دیو۔ ہاں۔ 7000 اوہنوں دتا۔ اتوں تریجا آ گیا، سارے بول پئے۔ اوہناں آکھیا، جی بہت اچھا قوال اے، ایہنوں ہر ہمیشہ واسطے ایہدے سر تے پگ دھرنی چاہیدی۔ آکھیا، اچھا۔ ساری محفل خوش ہو، اج سارے خوش آں اسیں ایہدے تے، ہر ہمیشہ ایہہ آوے۔ پیراں نے ہتھ ماریا انج کر کے تے دو وال آئے۔ آکھن، ایہنوں 2000 دے چھڈو۔ تے پگڑی وی بنھ چھڈو۔ پگڑی ایہدے سر تے دھرو۔ اوہنوں پگ بنھائی کہ ہر ہمیشہ توں آؤنا اے۔ ایہہ 2000 روپیہ وی تیرا۔ اوہ قوال نوں اگ لگ گئی وی پیر چنگا انصاف کردا پیا۔ اوہناں آکھیا، حضور، اسیں حکم عدولی نہیں کردے۔ آواں گے ہر ہمیشہ۔ اچھا۔ تساں پگ دھر دتی اے نا، ہر ہمیشہ آواں گے، پر اک آرزو ساڈی اے، اوہ وی من لو۔ آکھیا، کی؟ اوہناں آکھیا، وال تہاڈے اساں آپی پُٹنے سے۔ ایہہ دو نمبر پیر سن، پتہ نہیں میں ہے کوئی نہیں۔ ساریاں نوں چنگے نوں 2000 روپے دیندے نیں تے اوہ مراثی ہوندے نیں۔ اوہنوں اگ لگ گئی، اوہنے آکھیا، چنگا پیر اے۔ وال اساں آپ پُٹنے جے۔ اوہناں آکھیا وی آواں گے ضرور ہر سال، پر وال اساں تہاڈے آپی پُٹنے نیں۔ پُٹنے، تساں وی ہتھ لانا۔